نواز، گل سن نا میری، 20 بوریاں ڈی اے پی کر لئیں تے کوئی 14-15 بوریاں یوریا دیاں کر لے۔ تے باہر جموں دے ڈیرے تے لے کے آ۔ ہاں، اوتھے لے کے آ جا، باقی فیر کر لاں گے۔ اللہ حافظ۔ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام، کی حال ہے؟ ہاں جی چوہدری صاحب، کی حال؟ ٹھیک ہے؟ افضل، بہو ایتھے میرے کول، بہو نا۔ چوہدری صاحب، میرے آج نکے بھرا دی شادی۔ ہاں۔ تے تہاڈے کول میں لکڑ منگی ہے تے توں آکھیا بئی اوہ بنے والی پٹ لویں۔ کی اوہ تھوڑی ہے؟ نہیں جی نہیں، تھوڑی نہیں ہے، دسنا میں، سنو تاں سہی۔ اچھا۔ اوہ میں لکڑ پٹی ہے، مینوں اوتھے لگ گئی سٹ، آ ویکھو۔ تے میں گھریں، مینوں چا تے گھریں لے گئے۔ اگوں دوئے دن آیا، ویکھیا تے اوتھے لکڑ کوئی نہیں پئی، لکڑ کوئی ہور چا گیا۔ اوئے افضل، چلو خیر ہے، کوئی لے گیا تے چھڈ پراں۔ توں نال جیہڑی چھوٹی ٹاہلی کھلوتی نا سکی، اوہ وڈھ لے۔ اچھا چوہدری صاحب، تہاڈی بڑی بڑی مہربانی، اللہ پاک تہانوں گھنا دیوے۔ میں بڑا پریشان ہویا کھلا سوں بئی شادی آئی کھلی اے سر تے، تے ہن میں کی کرساں؟ اوئے اچھا، اک نہ سر ویسی تیرا، نہیں تے نال جیہڑا ککر کھلوتا ہے نا، اوہ وی پٹ لے۔ او چوہدری صاحب، بڑی بڑی تہاڈی مہربانی، اللہ پاک تہانوں حج کراوے۔ ہاں۔ تسی غریباں دی امداد کردے نے تے غریباں دی دعاواں تہاڈے نال ہے۔ بہت مہربانی جی۔ تہاڈے نال ہی بہاراں نیں میریاں یار۔ بڑی مہربانی چوہدری صاحب۔ اللہ حافظ۔ کھاد والا اپڑیا نہیں، اوہ کیہڑے پاسے رہ گئے نیں یار؟ آ بہہ گیا۔ بہہ نا۔ تے کدے آ؟ سویرے دا انتظار کردا پیا تیرا میں۔ کی تیری شادی کراواں میں؟ اوئے، او شادی کرا لینا تیری، ایہہ کیہڑی گل ہے؟ توں پہلے مگر گڑ نا میرے۔ کرینا شادی تیری۔ ہاں، توں اینی وی شادی دی آخر لتھی ہوئی ہے، اسی رجے ودے، توں وی رج ویسیں۔ او تینوں ہک واری جے آکھیا تیری شادی کریساں، لے دیساں، کڑی سوہنی لے دیساں۔ ہاں۔ تے تیرے آکھن دا مطلب ہے کہ موٹی نہ ہووے، پتلی ہووے۔ منہ وی وڈا نہ ہووے۔ نکے منہ والی۔ دفع ہو ونج، دفع ہو، اک لیرا جیہا۔ اک واری تینوں جدوں آکھیا کہ تیری شادی کریساں تے کریساں، تیریاں ڈیمانڈاں نہیں پوریاں ہوندیاں پئیاں۔ بے غیرت جیہا۔ میں ایہدی لبھ لبھ کے آپ تھک گیا، میں نہیں لبھی، تینوں کتھوں لبھ دینی میں؟ وے بھائی، اللہ دے ناں تے 100-50 روپیہ دے چا۔ اچھا، توں مینوں ہک گل دس بئی توں ہٹی کٹی ہیگی ایں تے منگدی پھرنی ایں توں۔ بھائی، خیرات دینی تے دے چا، گھنیاں گلاں نہ سنا، مولا خیر کری۔ توں ہٹی کٹی ہیگی ایں، تیرا پیو یا بھرا کوئی نہیں گھر کماون والا؟ وے بھائیا، ہوندا تے میں نہ منگدی۔ او رب تیریاں جوڑیاں جیون، او رب تیرا بھلا کرے، اللہ تینوں بڑے رنگ لاونے نیں، کوئی 100-50 دے۔ آ بی بی، بھلا ہوئے، میرے کول کوئی نہیں پیسے۔ آ مولا دے ناں دے چا، 50 روپیہ دے چا، چوکھے ناں دے۔ اے ہن نہ ہون تے میں تینوں کتھوں دیواں؟ او رب سائیں تینوں بڑا کچھ دینا، چلو 20 دے چا۔ جدوں رب دیسی میں تینوں دے دیساں۔ ایڈا کوئی نہیں، چنگا بھلا لگدا پیا، سونے دی انگوٹھیاں پائیاں نیں ہتھ چ۔ اللہ دے ناں تے 20 روپیے نہیں پیا دینا؟ اچھا، توں ہک دس، توں 5000 والا سوٹ پایا ہویا، 2500 والی جتی پائی ہوئی، آ ویکھ، آ جھمکا وی توں میرے خیال آ سونے دے پائے نا، آ ویکھ، ٹھیک ہے؟ تے مینوں توں آ مندریاں داندی تے آدھا نہیں دسدی پئی ایں۔ آ بھائی، آ منگ پن کے بنائے ہن، کیہڑا آہدے ہن، اور مڑ مندری دے چا ہک۔ واہ، بڑی سیانی، مندری دے چا۔ 50,000 دی میری مندری تے منگاں والی چ دیواں؟ 50,000 دی نہ تے 50 روپیہ تے مڑ دے چا۔ او میرے کول نہیں ہیگے، خدا دا ناں ہے، چھڈ دے میرا راہ۔ آ مولا علی دا واسطہ ای، اور مڑ 10 روپیے دے چا۔ اوئے ہوئے، میرے کول 10 نہیں ہیگے۔ چل 5 دے چا۔ اے لے، آ پنجاں دے تاں میں وی کان نے ٹنگے، ایہہ وی نہیں دکان آلا لیندا پیا۔ آ وے خدا دا ناں، جا۔ چلو رب سائیں بھلا کرے، اڈو بھکھاں توں۔ اے شکر ہے میرے مالکا، کوئی تاں منگاں والے ایڈے ڈھیٹھ ہوندے نیں، جیویں لدھا نہیں چمبڑدا، اوہ سانگ چمبڑ جاندے نیں۔ بھلا وے۔ آئی لائک شام ہوون آئی، میں تاں ہن پیا اٹھینا۔ آ باؤ، کوئی پانی دا گھٹ تاں دے چا۔ او بھلا وے بی بی، تینوں کنے آکھیا بئی ڈائریکٹ ہی آ تے میرے بوہے وچ بہہ جاویں؟ اللہ واسطے پانی منگیا، توں تاں اوکھا ہوندا پیا۔ پانی تاں تینوں میں پیا دیساں، تے ماشاءاللہ، اینی توں خوبصورت ایں تے منگن والے کم تے لگی ہوئی ایں۔ توں مینوں ایہہ دس بئی تیری شادی ہوئی ہوئی اے؟ آ باؤ، سڑاپا آہدی جگہ تے، تے منگن آہدی جگہ تے، سوہنے بندے نہیں منگدے؟ واہ بھئی واہ، میں تاں زندگی چ پہلی واری سندا پیاں بئی منگتیاں وچ وی ایٹیٹیوڈ آ گیا اے۔ آ بھائیا، ساریاں گلاں چھڈ، مینوں ایہہ دس آ 280 جی کی ہوندا اے؟ تینوں کوئی نہیں ہوندا پتہ؟ نہیں۔ ایہہ ہوندا ای بئی نخرا وکھاونا، خمار وکھاونا۔ آ ویکھ بھائیا، ساڈے وچ کوئی نخرا نہیں، نخرے ہوندے تے مڑ اساں منگنا ای آ۔ پیسے دے تینوں آکھے۔ او میرے کول تاں بی بی شے خدا دی کوئی نہیں آئی۔ اچھا، توں مینوں اک گل تاں دس بئی تیری شادی ہوئی ہوئی اے؟ نہیں۔ شادی تاں ویسے میری وی کوئی نہیں ہوئی ہوئی۔ تے بھائیا، تیری شادی نہیں ہوئی تے ہن میں کالے کول منہ کی کرنا؟ مینوں خیر پا تے میں اگاں ڈانڈی ونڈی لگاں۔ او بی بی، میں تینوں اک واری آکھ دتا اے، نہ میرے کول پیسے ای نہیں تے نہ میرے کول آٹا اے۔ تیری مہربانی، چپ کر تے وگ جا۔ بھائیا، پکی گل اے، کوئی شے نہیں؟ او بی بی، تینوں میں اک واری آکھ دتا بئی میرے کول شے کائی نہیں، مڑ ضد ملی کھلی اے۔ مسئلہ ای کوئی نہیں، میں آپے چیک کر لینی۔ او ادھر بی بی، پراں دفع ہو۔ اوئے آ لے اوئے، او مولا سر چاویں، آ رڑی نکلی۔ آ پھڑ سوٹا آودا۔ آ تینوں کچھ نہ لبھے، اور دے چا کوئی نہیں پیسے تے میں جاواں۔ آ ویکھ لے، جے کسے نوں مننی اے نا، تے توں سر لا جا۔ تینوں میں اک واری آکھیا بئی میرے کول روپیہ اک وی کوئی نہیں اے۔ اے لے مڑ آ پنج ای نیں، تے شالا ایہو پنج رہ جان، شالا سر جاوے تے کوئی شے نہ لبھی۔ اللہ دے ناں تے۔ اے، تیری ایہہ جرأت، مینوں پیا آہنا میرے نال ویاہ کر۔ ہیں؟ تینوں شرم تے حیا نہیں آیا؟ اک تاں آہدی شکل ویکھی، بوتھی ویکھی کرن۔ آ بوتھی ویکھی تیری۔ تینوں شرم نہیں آئی؟ تھلے بہہ۔ ایویں کیوں کیہا اے؟ ہیں؟ تیرے رنگے ایویں پھردے ہوندے نیں سڑکاں تے، بے غیرت۔ چودھری، مینوں ہک گل دی سمجھ نہیں آندی اس چیز دی، بئی ایہہ گنگا تیرا بھرا لگدا اے، رشتے دار اے، کی اے؟ مینوں اس چیز دی سمجھ نہیں آندی۔ میں اک دو واری ایہدے کول پچھیا ای اے، اس آویں یا یا کر چھڈیا تے مینوں سُر نہیں لگی۔ بھائیا، لگدا لیندا میرا کجھ وی نہیں، اوہ بچپن تے میرے کول رہندا اے۔ او بھائی، اللہ دے ناں تے۔ اے ادھر آ نبڑ۔ پاسے ہو نا، بہن دے اینوں۔ آئے تاں بڑا چنگا کیتا، میں وی تھک گئی آں۔ بہو نا۔ اچھا بی بی، توں منگن والی ایں؟ ہور تینوں کی دسدا؟ نہیں، ایہہ کپڑے جُتی تے لگدی نہیں توں منگن والی ایں۔ کپڑا جُتی جیہڑا پا لوے، کی اوہ منگ نہیں سکدا؟ نہیں، تیرا بول چال وی اچھا اے، کپڑا جُتی وی اچھا، میں تے چنگے گھر دی لگدی ایں توں۔ نہیں، میں چنگے چنگے گھر دی نہیں آں، میں منگن والی آں۔ میرا دادا منگدا، میرا پیو منگدا آگا، پوری ساڈی نسل منگدی، پورا خاندان۔ جدی پشتی منگن والی ایں توں۔ منگن والی۔ پر میں نہیں مندا۔ توں نہ من، سارے مینوں ایویں آہندے نیں۔ توں گل مینوں سدھی دس، توں کون ایں تے کی تیرا منصوبہ اے؟ آ چپ کر، توں رو نہ، تے مینوں سچی گل دس، توں کون ایں؟ کی تیری مجبوری اے منگنا؟ میں دساں تے تاں وی کوئی فائدہ نہیں، نہ دساں تے فیر وی کوئی فائدہ نہیں۔ اس زمانے نے مینوں کی تے کی بنا دتا۔ او زمانے نے تینوں کی بنا دتا اے؟ کجھ دسیں گی تے پتہ لگے گا نا۔ زمانے نے مینوں اک منگن والی، گلی گلی ٹرن والی، در بدر دی ٹھوکراں کھان والی بنا دتا اے۔ چل چپ کر نا، حوصلہ رکھ۔ تے مینوں دس گل، مسئلہ کی اے؟ جے تسی پچھدے ای او تے میں دس دینی آں۔ ساڈا اچھا خاصا گھر سی۔ میں ماں پیو دی اک لاڈلی بیٹی سی۔ اک بندہ سی، اوہنوں میں پیار کردی سی۔ ساڈی فون تے گل ہوندی سی۔ مینوں اوہدے بیک گراؤنڈ the نہیں پتہ سی۔ اک دن اوہنے مینوں کہیا کہ آپاں نس چلیے۔ میں اوہدے نال چلی گئی۔ جیویں ای اوہدے گھر پہنچی، اگوں اوہدی اک ہور بیوی سی۔ فون تے مینوں اوہنے بڑیاں گلاں کیتیاں، میری اینی زمین اے، میری اینی جائیداد اے، میرے اگے اوہدے چار چھوٹے چھوٹے بچے وی، لیکن اوہدے کول کجھ نہیں سی۔ پہلے اوہدی بیوی بھکھ نال مر رہی سی تے اوہدے بچے، سب جھوٹ بولیا اوہنے میرے نال۔ تے میں اوتھوں نکل پئی۔ اوہناں نوں ویکھ کے نہ میں پچھاں جا سکی کہ میرا خاندان مینوں وڈھ دیوے گا۔ ہن میں کسے دے لائق نہیں رہ گئی۔ چل ہن چپ کر، توں صحیح جگہ تے آ گئی ایں۔ جتھے سارے زمانے نے مینوں روایا۔ تے تسی مینوں چپ کیوں کرواندے او؟ رون دیو مینوں، دھکے کھان دیو مینوں۔ اچھا، رونا بس وی کر، چپ کر جا۔ کیوں چپ کراں؟ کیوں نہ روواں؟ تہاڈا میرا رشتہ کی اے؟ تسی بار بار مینوں چپ کراندے او۔ جتھے پورے زمانے نے مینوں روایا، تسی وی روا لو۔ او تیرا میرا بہت وڈا رشتہ اے، انسانیت دا رشتہ اے، احساس دا رشتہ اے۔ تے چپ کر، رونا نہیں تے اج توں بعد توں منگنا وی نہیں اے۔ تسی ایہہ وی سٹا دتا تے میں کتھے جاواں گی؟ توں بس کر، میں پتہ جتھے تینوں گھلنا اے میں۔ تیری میں شادی کراواں گا، نہیں تے تیرے ماں باپ نال میں صلح کراواں گا تیری۔ نہیں، میرے ماں پیو نے مینوں وڈھ دینا۔ ساڈے خاندان دے وچ ایہہ پہلا قدم میں چکیا تے نالے پنڈ والے میرے ماں پیو نوں کی کہن گے کہ تہاڈی کڑی نس کے فیر آ گئی۔ ٹھیک اے، توں نہ گھر جا، تے میرا گھر حاضر اے۔ اس گھر چوں تینوں عزت وی ملے گی، جتی، کپڑا، رہائش، سارا کجھ ملے گا۔ تہاڈی بڑی مہربانی۔ اوئے، مہربانی والی کیہڑی گل اے، میرا فرض بندا۔ تے ہن توں پریشان نہیں ہونا، توں بالکل ٹھیک جگہ تے پہنچ گئی ایں۔ ایہہ تہاڈا احسان میں کدی وی نہیں بھل سکدی۔ کوئی احسان نہیں اے۔ رک جا، رک جا۔ ایہنے وی انھی دے بچے نے مینوں چھیڑیا رستے وچ۔ او نہیں، نہیں، او ایہہ تاں بڑا چنگا بندہ اے۔ اس کوئی ہور گل کیتی ہونی، تینوں سمجھ نہیں آئی ہونی۔ اچھا، اچھا۔ اوہدا دل تاں بڑا صاف ستھرا بندہ اے۔ سوری، میں تینوں کٹیا سی۔ دل دا بہوں نیک بندہ اے۔ جے توں محسوس نہ کریں تے دل دا بہوں چنگا بندہ اے۔ تے میں تیرا نکاح پڑھا دیاں ایہدے نال۔ شکلاں نوں کی کرنا اے؟ بندہ دل دا صاف ہونا چاہیدا اے، شکلاں چ کی رکھیا اے؟ مطلب کہ توں راضی ایں، نکاح کرا دیاں تیرا فیر ایہدے نال؟ جیویں تہانوں اچھا لگدا اے۔ آیا، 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 آیا۔